خرید کر لا نہیں ہو لنگنا اس بازار مڑ کے تو تے آخنا ہے آ کے لے لے سا تیرا ہونا نہیں اقرار مڑ کے پچھو تاویں گا وقت حساب دے لوں آنکھیں بھیج ربا ایک بار مڑ کے اہلی حیدرہ جنہ دی رقم ماری کون کرے گا پھر اتبار مڑ کے بے مثل نے اپنے حبیب تائیں بے مثال بنا بخالیا ہے سب تھی اول بنایا تے آخیر گلیا وچ رحمت گوش دے پالیا ہے سایہ تک بھی جی دے وجود دا نہیں ایسا نہ کوئی ڈٹھا تے نہ کوئی بھالیا ہے وہ تے سچائی رب نے توڑ دیتا جی دے وچ حضور نو ٹالیا ہے سبحان اللہ ایک راز سی راز محبتاں دا نہیں سی کسے دی سمجھ وچ آن والا سدیا طالب تے گیا مطلوب اتھے جبرائیل سی سدا لے آن والا بعضے کہندے نے بنا دروازیاں تو کیویں گیا عرشاں تے جان والا ابر عقل نو کچھ نہ دخل دئیے جانے جان والا یا لے جان والا بے شک سبحان اللہ مولا حمد تیری کی کوئی کر سکدا ہے مولا حمد تیری کی کوئی کر سکدا ہے تو تے خاک وچ نور سما دینا ہے دن سورج دے نال تو کرے روشن رات تاریاں نال سجا دینا ہے جویں شہنشاہی پھڑ کے منگتیاں نو جد نظر تو کرم دی پا دینا ہے جے تو چاہے تے اپنے نبی تائیں پھڑ کے مصر بازار وکا دینا سبحان اللہ ہیرے لال یقوت دا ایک پاسے ایک اٹی تو مل پوا دینا ہے کدے قید دے وچ سٹوا دینا ہے کدے تخت دے اوتے بٹھا دینا ہے تیری ذات اگے جے کوئی دم مارے او دے والا تو پٹھا بہا دینا ہے پاویں ہوے استاد فرشتیاں دا گلے لعنتاں دے توق پا دینا ہے سبحان اللہ موسیٰ نو جلوہ دکھاوندا نہیں کتے تور نو ایویں جلائی جانا ہے کتے بیماری ایوب نو لائی جانا ہے کتے ذکریہ نو آرے چرا دینا ہے جدوں آپ حبیب نو چاہے ملنا جبرائیل نو پھٹ پجا دینا ہے کملی والڑا تے اجے پہنچیا ہی نہیں اگوں کن زن دے پردے اٹھا دینا ہے مخفی راز دے کل خزانیاں دی کنجی ہاتھ محبوب پھڑا دینا ہے تیرے چگے نو آوے جے ٹاؤن کوئی ابا بینا تو ہاتھی مروا دینا ہے ادھر چگا محبوب دا وچ کربل ہووے لٹ تے تو لٹوا دینا ہے جہڑے گلے نو تیرا محبوب چومے انہوں کربل دے وچ کٹوا دینا ہے سبحان اللہ ویکھ کے سورج بھی شرم کھاوے انہوں شام دے راہیں اڑا دینا ہے صدقے جام تیریاں قدرتاں تو جنوں چاہے ازمائشاں وچ پا دینا ہے امتحان اندر جیڑا پاس ہوئے وارث جنت دا انہوں بنا دینا بے شک سبحان اللہ امتحان اندر جیڑا پاس ہوئے وارث جنت دا انہوں بنا دینا لا تقنطوا من رحمت اللہ اصغر تائیوں خطا تے کر خطا دینا بے شک